السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت قال انا احیی وأمیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات سجائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات سجائی اللہ نے۔ سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے
وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات سجائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو اپنے یونس 7 اندھیرے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ جلائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات سجائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات سجائی اللہ نے واجب الاحترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک جو تمام صفتاں خوبیاں بڑائیاں برتریاں اور جہانہ دا مالک نبی کائنات علیہ السلام دی ذات ساری کائنات نالو بہتر برتر آلہ و بالا ہے، اس مالک دی حمد و ثناء اور سونے پیغمبر تے درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد پچھلے جمعے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ خیر ہو رہا ہے۔ پچھلے جمعے تو حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے اپنا خلیل آکھیا ہے۔ عربی دے اندر خلیل بڑے گاڑے گوڑے یار نو کہندے نے، چنگا بیلی ہوئے، وفادار دوست ہوئے، عزت دا خیال کرنے والا ہوئے، اپنے یار دی یاری تو ہر شے نچھاور کرنے والا ہوئے، انہوں خلیل عربی اندر کہا جاندہ ہے۔ اللہ نے جناب ابراہیم علیہ السلام نو خلیل اللہ دا لقب عطا کیتا ہے، فرمایا لوگو میرا خلیل ابراہیم میرا یار ہے اور انہیں یاری رب دے نال نبھائی ہے، دنیا دے لوکاں دے نال نہیں، کسے وڈیرے دے نال نہیں، بلکہ عرش والے خدا دے نال یاری لائی اور دعا کیتی اللہ
میں تیرے نال یاری لا رہا، اللہ میری اس یاری نو قائم رکھی، اللہ مینو وفادار بنا کے رکھی، کیونکہ اللہ قدرتاں دا مالک تو ہے، ذہناں نو دلاں نو پھیرن والا تو ہے۔ اللہ میں تیرا خلیل تیرے سامنے دعا کر رہا، جیڑی میں یاری تیرے نال لا رہا نا، اللہ میں ایسی یاری نبھاواں کہ لوگ یہ مثالاں دین، کائنات دے تذکرے ہون۔ پھر رب نے نبی ابراہیم علیہ السلام دی یاری دا تذکرہ صرف زبانی کلامی نہیں بلکہ اپنی سچی کتاب، اپنی آخری کتاب قرآن پاک دی اندر اللہ نے 63 مرتبہ جناب ابراہیم علیہ السلام دا نام لیا، اور یاری دا، وفاداری دا اللہ نے جناب اعلان فرمایا کہ لوگوں میرا خلیل میرا یار بن گیا، میرا بیلی بن گیا، اور ایسا یار بنیا کہ جن نے ہر شے میرے تو قربان کر چکی، ایسا یار بنیا کہ جن نے جناب اولاد دی پرواہ نہیں کیتی، اپنے گھر بار دی پرواہ نہیں کیتی، ایسا یار بنیا کہ جناب بیوی اور بچے دی پرواہ نہیں کیتی، ایسا یار بنیا کہ گردن بیٹے دی اللہ واسطے چھری چلان واسطے تیار ہو گئے، ایسا یار بنیا کہ جنگل اندر اپنی بیوی بچے نو جنگل اندر چھوڑ آئے، ایسے یار بنے کہ ہر ویلے اللہ نو کہندے اللہ تیرا حکم تیرا آرڈر جدوں بھی مینوں ملے اللہ میں دیر نہیں کرنی، اللہ میں اسی ویلے تیار ہاں، جیڑا بھی آرڈر لائے اللہ بیٹے دی قربانی دا حکم لائے میں تیار ہاں، بیوی نو جنگل اندر چھوڑ کے آن دا آکے اللہ میں پھر بھی تیار ہاں، یا اللہ اگر تو بیت اللہ نو بنان دا حکم دے میں اللہ میں پھر بھی تیار ہاں، یا اللہ جیڑا بھی امتحان لوے میں تیرا خلیل اسے کام واسطے تیار ہاں۔ پھر اللہ نے فرمایا میرے خلیل جے تو میرے نال یاری لائیے تے پھر میں بھی ساری کائنات دا رب ہاں، میں بھی خالق ہاں، میں تیرے نال ویکھ وفاواں کیویں کرنا، اللہ کیویں وفاواں کرنی نے فرمایا قرآن دے اندر تیرا ذکر کر دیتا ہے، تیری سنت نو ہمیشہ واسطے قیامت تک زندہ کر دیاں گا، تو قربانی کیتی ہے میرے نبی دی امت قربانی کر دی نظر آئے گی، میرے خلیل تو میرے کولو آخر الزمان پیغمبر اپنی اولاد چو منگیا میں تیری اولاد چو پیدا کر دیاں گا، تیری بیوی دے چکر جیڑے جناب انہوں نے پریشان ہو کے صفا مروہ دے لگائے میں اپنی نبی دی امت واسطے سنت بنا دیاں گا، تیریاں داماں تیرے تذکرے تیرا ذکر تیرا چرچا میں قیامت تک زندہ رکھاں گا۔ اللہ اللہ اور رب نے کیویں زندہ رکھیا، اور ذرا قرآن سننا اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ پاک نے فرمایا اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ اللہ پاک نے فرمایا لوگوں میرا خلیل میرا وفادار بن گیا، میرا خلیل میرا پیارا بن گیا، میرے خلیل نے میرے نال یاریاں لا لیاں، جدوں میرے نال یاریاں لائیاں نا میں رب العالمین نے کیویں عزتاں دتیاں، کیویں شاناں رب العالمین نے دتیاں نے۔ پچھلے جمعے میں جتھوں بات ختم کیتی سی نا جناب ابراہیم علیہ السلام نے کلے کلے بت دی جناب کسے دا بازو توڑ دیتا ہے، کسے دی لات توڑ دیتی ہے، لوگ جناب آن کے ویندے نے آندے نے ساڈے
साडे रब्बां दा ये हाल किन्ने कीता है? कौन है बंदा जिन्ने साडे बुतां नूं तोड़ छड़िया? अल्लाह अल्लाह पाक दे नबी जनाब इब्राहिम अलैहिस्सलाम अपने घर दे अंदर कौम दे लोग कहन लगे, लोगो कोई बंदा जेड़ा साडे बुतां दी मुखालफत करदा है, कोई बंदा है जेड़ा साडे रब्बां नूं बुरा कहंदा है ना। जनाब इब्राहिम अलैहिस्सलाम नूं बुलाया जांदा है, कहन लगे इब्राहिम इन्हां बुतां दा ए हाल तू कीता है? जनाब इब्राहिम अलैहिस्सलाम कहंदे ने इन्हां बुतां नूं पुछो ना जिन्हां दी तुसी पूजा करदे हो ना, अज दे मोढे ते कवाड़ा पिया है ना, अपने उस रब नूं पुछो ना। कहन लगे नबी इब्राहिम जी असल गल ए जेड़े बुत ने बोलते नहीं, ए जेड़े बुत ने सुनते नहीं। जनाब इब्राहिम अलैहिस्सलाम कहन लगे लोगो ये हुई ते गल मैं दसना चाहना, ये हुई गल मैं समझाना चाहना। जेड़ा बोल नहीं सकता रब नहीं हो सकता, जेड़ा बोल नहीं जे सकता वो जनाब इला नहीं जे हो सकता, जेड़ा बोल नहीं जे सकता वो तुहाडियां मुश्किल कुशाइयां नहीं जे कर सकता। अल्लाह अल्लाह। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने जदों इन्नियां गल्लां कीतियां ना, कौम दे लोग कहन लगे बड़ियां वड्डियां गुस्ताखियां कीतियां ने, ऐ काम ते नहीं हो सकता, आना जरा इधर आना। जनाब इब्राहिम अलैहिस्सलाम नूं गिरफ्तार कीता जांदा है, कहंदे ने जनाब नमरूद दे दरबार अंदर लेके जाओ ना, नमरूद दे सामने फैसला होएगा, कानून हरकत दे अंदर आएगा। जनाब इब्राहिम अलैहिस्सलाम दे बारे जदों इन्नियां गल्लां कीतियां ने, अल्लाह अल्लाह, फिर अल्लाह पाक दी जात भी ते अपने मोमनां नूं हौसले दिंदा है। जेड़ा बंदा अल्लाह दी रजा वास्ते काम करदा है ना, रब उस बंदे दियां मददां करदा है। किवें मददां करदा है? मैं जदों कुरान पढ़िया, कुरान दे अंदर अल्लाह पाक ने नबी इब्राहिम दा बड़ा ही तज़किरा बयान फरमाया और यार 63 मरतबा जिक्र बयान फरमाया। और एक अल्लाह वाला कहंदा है इब्राहिम दी शान दसां, खोल के रब दा कुरान दसां, सिद्दीक नबी बन के आया विच कुरान गवाया ने। इब्राहिम दे नाल मेरे रब ने यारियां लाया ने। कौन इब्राहिम नबी है ना, ए जनाब गिरफ्तार कर लिया जाता है, नमरूद की अदालत अंदर ले आंदा जाता है ना। जदों अदालत के अंदर पहुंचे ना, ये नमरूद कहंदा इब्राहिम केड़े रब दियां दावतां देना है? कुरान का तीसरा सिपारा अल्लाह दा कुरान बोलिया अलम तरा इलल्लज़ी हाजा इब्राहिम, और रब अपने यार के तस्करे कर रहे हैं। अल्लाह पाक ने फरमाया अलम तरा इलल्लज़ी हाजा इब्राहिम फी रब्बी अन आताहुल्लाहुल मुल्का इस काला इब्राहिम। नमरूद दी अदालत दे अंदर ना मेरे इब्राहिम नबी पहुंच गए ने। नमरूद कहंदा इब्राहिम केड़े रब दियां दावतां दे रहा है? जनाब इब्राहिम नबी कहंदा है, कहंदे ने ओ रब दी दावत दे रहा जेड़ा जमीन आसमान दा मालिक है, जेड़ा सारी कायनात नूं पैदा करने वाला, जेड़ा कायनात दा निजाम चलाने वाला, चांद ते सूरज निकालने वाला, अन आताहुल्लाहुल मुल्का, जेड़ा सारे जहानां नूं पैदा करने वाला। कौन अल्लाह? कौन अल्लाह? सब नालों सखी दाता रब रहमान
ساری مخلوق دا اور رکھ دا تیار نبی ابراہیم دعوتاں دے رہے میں کیڑے رب دیاں دعوتاں دے رہے میں او رب جدے بارے اللہ والا کہندا ہے اللہ والا گل بڑی پیاری اللہ والا کردا تے کہندا ہے سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا اور رکھ دا تیار کون فیکون اودا حکم ہے چلدا یار بندہ اتنے سجدے پہ کے نا رب دی توحید بیان کرنا بڑا سوکھا ہے جناب منبر دے کھڑے ہو کے سارے مسلماناں دی اندر اللہ دی وحدانیت نو بیان کرنا بڑا سوکھا ہے لیکن نمرود دی عدالت اللہ دے منکر سارے کھڑے نے رب دے نافرمان سارے کھڑے نے انہاں دے اندر کھڑے ہو کے عدالت جناب نمرود دی غیر مسلم دی بتاں دے پجاریاں دی حکومت کلے ابراہیم نبی کھڑے نے نا رب ذوالجلال دی وحدانیت نو بیان کر رہے نے بڑے پیارے انداز نہ کہہ رہے نے اللہ اللہ سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا اور رکھ دا تیار کون اللہ ہے کون فیکون اودا حکم ہے چلدا حکم بغیر ایک پتہ نہیں ہلدا رب دے ہاتھ وچ سارا جہان ساری مخلوق دا اور رکھ دا تیار رب ہوے جناب جیدی کائنات ان آتاہ اللہ الملک کون رب کون فیکون اودا حکم ہے چلدا حکم بغیر ایک پتہ بھی نہیں ہلدا رب دے ہاتھ وچ سارا جہان ساری مخلوق دا اور رکھ دا تیار اللہ والا گل بڑی پیاری کردا ہے آندا ہے تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں چڑیاں نو چوگ دے کے سندا اے بولیاں خاکی او دی شان اتوں ہونا قربان ساری مخلوق دا اور رکھ دا تیار سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا اور رکھ دا تیار اللہ جناب ابراہیم علیہ السلام کہندے نے میں اس رب دی دعوت دے رہا میں اس خالق دی دعوت دے رہا جیڑا رب جہاناں دا مالک از قال جناب ابراہیم علیہ السلام کہندے نے ان آتاہ اللہ الملک میں جو اس رب دی دعوت دے رہا جیڑا سارے جہاناں دا مالک ہے اللہ تے نمرود کو کہنے لگا ایک کڑا اوکھا کام ہے میں بھی بادشاہی کر رہا ہاں میں بھی جناب مالک بنیا میں بھی بادشاہ ہاں تو جناب نبیاں گلا سنان لگ گیا میرے تو علاوہ کوئی اور بھی رب ہے دے اللہ جناب ابراہیم علیہ السلام کہندے نے میں اس رب دی دعوت دے رہا میں اس خالق ول بلا رہا میں اس رب ول بلا رہا ان آتاہ اللہ الملک جناب ابراہیم نبی نے کہندا ہے میں بھی تے بادشاہ ہاں میں بھی تے سردار ہاں میں بھی سارے کام کر سکنا جناب ابراہیم علیہ السلام کہندے نے اس قال ابراہیم ربی الذی یحیی و یمیت جناب ابراہیم نبی کہندے نے میرا رب ہوے جڑا زندہ کردا ہے
میرا رب ہوے جڑا ماردا ہے اللہ اللہ نمرود کہندا ہے کیڑا اوکھا کام ہے میں بھی زندہ کر لینا میں بھی مار دینا وا آدر دیندا اپنے نوکرانوں اپنے غلاماں نوں آدر دیندا ہے کہندا بلاؤ بلاؤ ذرا ایک قیدی نوں بلاؤ نا جنوں جناب سزائے موت کا آرڈر ہے اللہ اللہ جنوں قتل کر دینا ہے جنوں جناب پھانسی دا در جاری ہو گیا نمرود آندا لا مینوں آزاد کر دینا اس بندے دی سزا معاف کر دیتی آندا ہے کیڑا کام ہے اینے نے مر جانا سی میری وجہ تو چھٹ گیا میں جناب نو چھوڑ دیتا ہے میں بھی تے زندگی موت دا مالک ہاں ایک جناب بندے نو بلایا نمرود آندا نو قتل کر دیو نا قتل کر دیتا جاندا ہے آندا ہے کیڑا اوکھا کام ہے میں بھی زندہ کر لینا میں جدوں چاواں مار دیواں جنوں چاواں بخش دیواں تے کام میں بھی کر سکنا لیکن جڑا نبی ہوندا نا نبی ہوندا ہمیشہ تو بڑا سیاںا ہوندا نبی بڑا دنا ہوندا جناب ابراہیم علیہ السلام نے جدوں انہاں گلاں سنیاں قرآن کہندا ہے قال ابراہیم اور صدقے جاواں اللہ تیرے قرآن تو رب دا قرآن گواہیاں دے رہے ہیں جناب ابراہیم نبی کہہ رہے ہیں قال ابراہیم رب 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 اپنے یار دے بڑے تذکرے بیان کر رہے ہیں بڑے پیارے انداز دے نال ابراہیم دی داماں دا ذکر رب کر رہے ہیں قرآن اندر کر رہے ہیں اللہ اندے نے قالا میرے ابراہیم نبی نے آکھیا میرا ابراہیم بولیا میرے ابراہیم نے بڑے پیارے موتی رولے نے کہندے کی نے قالا ابراہیم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين جناب ابراہیم علیہ السلام کہن لگے اچھا جے تو زندہ کر سکتا ہے جے تو مار سکنا ہے نا چل پھر ایک کام کر میرا رب ہوے جیڑا سورج مشرق چو کڑدا ہے تے مغرب چ غروب کردا ہے چند مغرب چو نکلدا ہے مشرق چ غروب ہوندا ہے چل انج کرنا تو ذرا سویرے سورج مغرب چو کڈ کے بخا مشرق چ غروب کر کے دکھا اللہ اللہ جھوٹا بندہ جدو جھوٹا ہو جائے نا انہوں گل نہ آوے پھر وہ انتقامی کاروائی کرتا ہے نمرود جدو جھوٹا ہو گیا نا انہیں آکھیا بندہ تے میں مروا دیتا ہے آزاد بھی کر دیتا اس گلوں تے میں سچا ہو گیا دلیل بن گئی ہوگی لیکن جدو آکھیا نا ہن سورج ادھروں کڈ ذرا جھوٹا ہو گیا تے پھر ہن پتہ کی کردا ہے اپنے جناب سپاہیاں نوں آرڈر دیندا ہوندا ابراہیم نبی نوں گرفتار کر لو جناب ابراہیم علیہ السلام نوں گرفتار کیتا جاندا ہے نا اور جدوں جناب گرفتار ہو گئے نا اللہ دا نیک بندہ پاویں جناب بازار اندر چلدا ہوے پاویں اپنے گھر دے اندر ہوے پاویں جیل دی چار دیواری اندر ہوے نا اللہ والا ہمیشہ دعوت اللہ دی توحید دی دیندا ہے کبھی جناب یوسف نبی دا واقعہ پڑھ کے دیکھو نا جیل دے اندر بھی اللہ دی توحید دی دعوت دے رہے نے ادھر نبی ابراہیم علیہ السلام نو ارسٹ کیتا جاندا گرفتار کیتا جاندا ہے جدوں جناب توحید دا اعلان کیتا قیدیاں دے سامنے لوگاں دے سامنے کہندے نے اے لوگوں مالا ماتا تعبدون اے لوگوں لا تعبدون نہ عبادت کرو نہ دی ولا جڑے سن نہیں سکدے جڑے جان نہیں سکدے اللہ دے نبی ہوئی گلاں کردے
نے آندے نے جناب انج گل نہیں بننی نمرود آندا انج گل نہیں بننی انج کرو کوئی دا حل کریے نا اللہ اللہ میرا حل کی کر دے نے آندے نے جناب اگ جلا دیتی جائے اگ جناب جلا دیو نا اگ نو جلا دیو نا او دے اندر جناب ابراہیم نبی نو سٹ دیو نا جناب ابراہیم علیہ السلام نو جدوں جناب سے جن تیاریاں کر لیاں اگ دے اندر سٹیا جاندا ہے جناب ابراہیم علیہ السلام نو دسیا ابراہیم تینوں اگ دے اندر سٹیا جا رہا ہے تیاریاں کر لے نا او لوگوں نبی ابراہیم نو نہیں جے پتا میں اگ دے وچوں باہر آ جانا ہے میرے خلیل نو نہیں جے پتا اللہ نے مینوں باہر سلامت لے آنا ہے لیکن تقوی دیکھ دے جانا جذبہ دیکھ دے جانا آندے نے میں اپنی جان اللہ دے رستے اندر قربان کرنے واسطے تیار ہاں میں اگ دے اندر بھی چلا جاواں گا اے لوگ مینوں پاویں جلا دے ورنا اللہ اللہ مینوں ایتھے قرآن دی یاد آئی جیڑی میں بار بار پڑھیا کرنا اللہ دا قرآن کہندا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ اللہ آندے نے لوگ پاویں کہنا اینو جلا وطن کر دیو لوگ پاویں کہنا اینو جناب قید کر دیو لوگ پاویں کہنا اینو قتل کر دیو لیکن او ہوندا جو اللہ چاہندا ہے لوگاں دے آکھیاں گل بندی نہیں بندی ہمیشہ کام ہوندا ہے جڑا اللہ چاہندا ہے جو اللہ کردا وہی ہویا کردا ہے حالانکہ نبی ابراہیم علیہ السلام نو نہیں جے پتا کہ میں اگ چوں باہر آ جانا ہے سلامت نکل آنا ہے اللہ اللہ حالانکہ نبی سن نبی اے نہیں آکھیا اے کیڑی گل ہے انہاں نے مینوں سٹ دینا ہے تے میں ایک پھوک مارنی ہے تے باہر آ جانا ہے تکبر نبی نے کیتا نہیں کیتا غرور نہیں کیتا ایتھے تے چار کو کوئی بندہ جناب ایتاں یاد کر لے تو دا مان ہی نہیں ہوندا او جناب بڑے باننا میں انج کر دیاں گا میں انج کر دیاں گا میرا پھوکا بڑا چلدا ہے میں جناب انج ہو جانا ہے نبی ابراہیم نے کوئی یہو جہا دعویٰ نہیں کیتا کہندے نے اگ اندر سٹیا جانا ہے نبی ابراہیم علیہ السلام کہن لگے جے میں رب واسطے اگ وچ بھی مینوں سٹیا جائے تے مینوں کسے قسم دا کوئی ڈر خطرہ ہے سکدا نہیں میں تے جناب سٹ دیو اگ وچ جان ہی چلی جائے گی پھر کیڑی گل ہے تے جس رب نے جان دتی ہے میں او دے رستے اندر قربان کر دیواں مینوں ہور کی چاہیدا ہے اللہ اللہ نبی ابراہیم نے تیاریاں کر لیاں ادھروں جناب نمرود نے تیاریاں کیتیاں جناب اگ جلائی جاندی ہے نا اللہ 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 شولے برکدے پے نے بہت زیادہ اگ نظر آ رہی ہے نا نبی ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا جا رہا ہے ادھروں اگ دے اندر گرے ادھروں آسمان تو اللہ ذوالجلال نے اپنی قدرت دے کرشمے دکھائے نے کنا بارے اللہ بارے اور رب یاریاں میں بارے ہے اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین اللہ اندے نے میں یار بنا لیا نبی ابراہیم نے یار بنایا میں نبی ابراہیم نے یار بنایا نبی ابراہیم نے یاریاں نبھائیاں ادھر رب یاریاں نبھا رہے ہیں نبی ابراہیم نے سٹیا جا رہے ہیں اور شان تو آواز آندی ہے اللہ ذوالجلال فرماندے نے یا نار کونی اللہ آگ نو بلا رہے ہیں اور یارو غور
کر دے جانا رب جیدے کولو مرضی کم لے لوے وہ چاہے تے مچھرا کولو کم لے لے وہ چاہے تے چونٹیاں کولو کم لے لے وہ چاہے تے اگ کولو کم لے لے وہ چاہے تے پانی کولو کم لے لے رب اگ نو مخاطب ہو رہے ہیں اللہ فرماندے نے اے اگ کی دے حکم نال چلنی ہے اللہ میں تیرے حکم نال چلنی ہے میں چلانی بھی تیرے حکم نال میں دے اندر گرمی بھی تیرے آڈر نال نرمی بھی تیرے آڈر نال اللہ انتے دے یا نار اللہ کنو کہہ رہے نے اے آگ آج کی کرنا ہے تیرے اندر میرا خلیل آ رہے ہیں میرا یار آ رہا ہے میں رب نے اپنی قدرتاں وکھانیاں نے میں رب نے اپنی مہربانیاں کرنیاں نے آ دیکھو رب بچان تے آوے بندے نو جناب بچا لیندا ہے مینوں ایتھے مولانا حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے بڑے پیارے انداز نہ کہندے نے ڈگ پینا سامان نہیں مردے ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں بوٹا رزق دا جدا جے ہریا ہوئے خنجر 10 وجن پاوے لکھ وجن مردہ نہیں جے ربوں نہ مریا ہوئے اور جنہوں رب بچاوے نا کوئی نہیں جے مار سکدا اللہ دے نے اے آگ کی دے حکم نال چلنی اللہ تیرے حکم دے نال اللہ فرمان دے نے یا نار کونی برداں و سلام ایک باری سارے کہو سبحان اللہ رب کہہ رہا اے آگ ہن نہ ٹھنڈی ہو جانا گرم نہیں ہونا یا اللہ کیوں میری تے فطرت ہے اللہ تو تے میں بنایا ہی اس واسطے وے میں جلا کے راکھ کر دینی ہاں جڑا میرے اندر آوے میں تے ساڑ کے رکھ دینی اللہ اے تے میری فطرت ہے ہن اللہ کہہ رہے نے اے اگ اج تو اپنی فطرت نہیں دکھانی بلکہ رحمان نے اپنی قدرت بخانی ہے اج مہربان نے اپنی قدرت کے نظارے دکھانے قدرت کے کرشمے دکھانے اللہ اللہ جدو اللہ اپنی قدرت کے کرشمے دکھائے نا بندہ سامان تو بھی گر جائے کچھ نہیں ہو سکتا اللہ انتے میں یا نار کونی بردن وسلام علی ابراہیم اے آگ ٹھنڈی ہو جانا اللہ سونے ٹھیک ہے جی میں تیرا ڈر جی میں تیرا حکم ہے اللہ میں کنے کو ٹھنڈی ہو جاؤں ٹھنڈ بہتی ہو جائے نا تو بندے نو سردی لگن لگ جاندی لیکن اللہ کی کہہ رہے نے برداں و سلام زیادہ ٹھنڈی نہیں ہونا میرے ابراہیم نو کتے جناب ٹھنڈ لگن نہ لگ جائے اللہ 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 اگ دے اندر اللہ کے اندر میں ہن اے سی چلان لگا وا یار دنیا دی مثال اگ گلزار ہو لگی ہے کونی برداں و سلام اے اگ گلزار بن جا ٹھنڈی ہو جائے اللہ کنی کو ٹھنڈی ہو جائے فرمایا میرے ابراہیم نو سردی بھی نہ لگے گرمی بھی زیادہ نہ لگے برداں و سلام سلامتی والی بن جا سکون والی بن جا امن والی بن جا جناب ابراہیم علیہ السلام ادھر آگ دے اندر گرے میں ادھر آگ گلزار بن جاندی ہے اللہ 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 اور اللہ والا جناب ہوئی تے گل کہہ رہا ہے بڑے پیارے انداز نہ کہندا ہے گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ جلائی اگ کے میں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے
دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے جدو اللہ اپنی قدرت دکھان دے آگے مچھلی لے گئی بچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو اپنے یونس 7 اندھیریاں اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات سجائی اللہ نے اللہ پاک دیا قدرتاں دیکھ دے جانا جناب ابراہیم نبی آگ دے اندر میں آگ دے شولے بردے نے جناب آہستہ آہستہ وقت گزرتا گیا آگ جناب بجھ جاندی ہے شولے ختم ہو جاندے نے جناب ابراہیم علیہ السلام اس سے آگ دے وچوں سلامت باہر نکل آندے نے جناب ایک تند بھی نہیں سڑیا کپڑے آندا جناب کپڑے بندے نے پائے ہونا جسم سڑنا تے ایک پاسے جناب ابراہیم علیہ السلام دا ایک وال بھی سڑیا نہیں اے اللہ پاک دی قدرت اور نہ مینوں ایتھے ایک حدیث یاد آئی میں تھوڑا جا اپنے مضمون تو ہٹ کے صرف میں اشارتاً یہ گل دسنا چاہنا کہ جنوں بھی رب بچاوے کوئی جلا سکتا نہیں جلا سکتا نبی علیہ الصلوۃ والسلام نا ایک دفعہ اس طرح گرمی دا موسم تے آقا علیہ الصلوۃ والسلام نا سفر کر کے آئے جناب ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک نا بڑی گرمی دوپہر لگی تے آقا علیہ الصلوۃ والسلام نا میرے گھر اندر تشریف لے آئے تے میں دیکھیا نبی پاک نو پسینہ آیا آقا نو پسینہ آیا اجے میں مینوں آیا پیا آقا نو نا حضرت ام سلمہ نے نا ایک رومال دیتا پونا جدے اندر نا روٹیاں سی لپیٹ دے اس طرح رومال دیتا تے نبی پاک علیہ السلام نے نا انج کر کے انج اپنا پسینہ صاف کر لیا دیکھو رب نے کڈا بہانا لایا نالے مسئلہ سمجھا رہے نالے پسینہ صاف کر رہے یہ رب دی قدرت ہے نا کہ جناب نبی پاک علیہ السلام نے نا انج کر کے پسینہ صاف کیتا انج نبی پاک نے رومال رکھ دیتا اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رومال رکھیا تے آقا چلے گئے ام سلمہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے چلے گئے رومال میرا انجی پہ آئے دیتے مٹی پہ گئی اے دیتے کٹا پہ گیا ایک وقت ایسا بھی آیا مہمان آئے میں سوچیا کہ رومال میلا جیا میرا کونا گندا جے آئے اللہ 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 آندیا نے مینوں جناب ایڈا برا لگا ایڈا چنگا نہیں لگا رومال میلا جیا سی تے مہماناں دے سامنے آندیا نے میں پھڑ کے نہ انہوں انج کر کے تنور چ سوڑتا جل جائے روڑا ہی مکے نواں لے آواں گے اللہ اللہ حضرت ام سلمہ فرماندیاں نے میں جدوں رومال نو جناب تنور اندر سٹیا اللہ اللہ اگ ساری بجھ جاندی ہے رومال دا ایک تنگ بھی نہیں سڑیا ایک دھاگا بھی نہیں سڑیا اما جی فرماندیاں نے میں بڑی پریشان ہوئی اگ جلدی پئی ہے لیکن رومال نہیں سڑیا پھر مینوں یاد آیا کہ میرے نبی دا دے نال پسینہ لگے آئے نا او لوگوں جس دن دا نبی دا پسینہ لگے آئے رومال نو اگ نے نہیں جلایا تے جدے نال نبی دا سینہ لگ جائے نا او صحابی جنتی کیوں نہیں ہو سکتا جدے نال نبی دا سینہ لگ جائے نا او صحابی عظمت والا کیوں نہیں ہو سکتا اللہ اللہ اے تے اللہ دیاں قدرتاں رب دیاں قدرتاں نے اللہ
फरमाते ने मैं जिन्नों चावा कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्का मन तशा व तंजिल मुल्का मिम्मन तशा وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اللہ آندے نے میں عزتاں دیواں تے انج بھی دے چھڑنا۔ یار اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو عزتاں نال نوازے، اللہ ساری عزتاں محفوظ رکھے، اللہ سانو اپنا پیارا بنا لے انشاءاللہ بشرط زندگی بفضل خدا۔ اتھو ہی بات اگلے جمعے چلاواں گے۔ دوست ذرا کوشش کر کے نا ٹائم دے نال آیا جے، کیونکہ میں سوچ رہا سا کہ نبی ابراہیم علیہ السلام تیرا جدوں اللہ دے نال وفاواں کیتیاں نا، پھر اللہ نے آکھیا میرے نبی مانگ میرے کولوں کی مانگنا ہے۔ جناب ابراہیم نے بڑیاں پیاریاں دعاواں منگیاں، میں تے تسی ہوو نا اسی دولت منگنے ہاں، اسی جناب اولاد منگنے ہاں، طرح طرح دیاں دنیاوی نعمتاں منگنے ہاں، لیکن نبی ابراہیم نے دعاواں منگیاں کمال کر دیتی۔ انشاءاللہ انہاں دعاواں دا ذکر آئندہ جمعے اللہ دی توفیق دے نال کراں گے۔ تسی میرے نال وعدہ کرو، ویکھو نا میں اپنے وعدے تے نا ٹائم نہ جمعہ مکا دینا تے تسی بھی ہن 12:30 آیا کرو گے نا انشاءاللہ، آؤ گے نا انشاءاللہ، سارے ہی آؤ گے نا۔ یار میں ہاتھ نہیں کھڑے کراؤندا، میں ارادہ ہی کروانا تواڈے کولوں، ارادہ ضرور کرو، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے دا ثواب اسے بندے نوں ہی ملدا جڑا ٹائم نال آوندا ہے، وقت دے نال آوندا ہے۔ بعد چ آن والے بندے دی نماز ہو جاندی ہے، جمعہ کوئی نہیں جے ہوندا۔ اس واسطے جمعہ پڑھنا ہے نا، نیت جمعے دی کرنی ہے نا، ٹائم نہ آیا کرو۔ بلکہ نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو کیا کرتے سن، آقا کہندے سن اج جمعہ وے فجر ویلے ہی میرے نبی فرماندے سن جمعے دی تیاری شروع کر دو، جمعہ پڑھنا ہے، اول وقت مسجد دے اندر آنا ہے، پہلی صف اندر آن کے بہنا ہے، خطیب دے منبر تے بہن تو پہلے مسجد دے اندر آنا ہے، پھر جمعے دا ثواب ملتا جے، ورنہ صرف نماز دا ہی ثواب ملتا ہے۔ اس واسطے کوشش کریا کرو 12:30 بجے آؤ گے، ارادہ کر دیو نا سارے انشاءاللہ۔ اور تبلیغی جماعت آلیاں وانگو ارادہ ہی کر لو، اللہ ارادے دا ثواب دیندا ہے۔ 12:30 آؤ گے نا انشاءاللہ اللہ دی توفیق نال۔ شان مکہ اور مدینہ، مکہ مدینہ، کیونکہ دعا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کو مکہ منگیا تے نبی پاک نے مدینہ منگیا۔ انشاءاللہ نہ دونوں شہراں دا تذکرہ اللہ دی توفیق نال اگلے جمعے کران گے۔ اللہ سانو سارے نوں انہاں شہراں دی حاضری نصیب فرمائے انشاءاللہ۔ باقی گلاں اگلے جمعے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔